میرے بویا ہو گئے رام دیو۔ اجے فرمائش نہیں اٹھو، میں وی پہلے دی کیتی ہوئی۔ تہاڈی فرمائش پہلے، جیہڑا ساہ توں وی ڈھیر پیارا ہا۔ اوہدی نبھ گئی عمر آ پوٹھے۔ سانول صاحب۔ میری نبھ گئی ڈھٹھے ہوئے ویہڑے دی، ہک تے ڈراکلی گٹھ۔ واہ۔ ہن آپ نوں ویہدیاں سر پوندا ہے، ارمان آ دل کمروٹھے۔ کدی ماہیے اچ پورا نہ آمدا، ہن بہتا وجدا ہے۔ واہ جی واہ۔ کدی ماہیے اچ پورا نہ آمدا۔ ہاں۔ ہن بہتا ویندا ہے۔ مٹھ۔ مٹھ کہیں دے کم آئی ہے کدی؟ لیکن آئی ہے۔ شعر جناب دے گوش گزار کے کنا ہوسی سوجھلا۔ رب جانے کدوں ڈھلنا ہے رات اندھیری۔ ہاں۔ ڈینہہ خیر دا چڑھیا کڈھ بئیاں سروں میں حالات دی کیری۔ واہ، واہ۔ وقتاں دی تانگھ وچ ہوندی گئی میری ہستی خاک دی ڈھیری۔ وقتاں دی تانگھ، اللہ واسطے شعر ضائع نہ ہووے پیا۔ واہ، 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 واہ۔ وقتاں دی تانگھ وچ ہوندی گئی میری ہستی خاک دی ڈھیری۔ جدوں ونڈیے غیب تاں سائیاں نوں بس مٹھ مٹھ آئی ہے میری۔ واہ جی واہ۔ واہ جی واہ۔ بس مٹھ مٹھ آئی ہے میری۔ واہ۔ واہ جی واہ۔ کیا بات ہے۔ فرمائش ہے بابا نے۔ انشاءاللہ خیر دے رشتے ہو نہیں۔ میں تاں آہنا عرش تے تخت ڈھہی وی، انشاءاللہ رعیت فرشتے ہو۔ کون ہے کوئی؟ ہونا کوئی نہیں۔ ہونا کوئی نہیں۔ ادوار بڑی وڈی۔ ہونا نہیں۔ جوکلی نے بڑا کرم بخشی۔ دعا دے سکیندی، دعا دا ہی کوئی ٹائم ہوندا لگن دا۔ انجے ول سیون پھٹن دا اپنی جا۔ شروع دوہری دوئی تکلیف ہو گئی۔ کیا بات ہے، کیا بات ہے۔ ول سیون پھٹن دا اپنی جا۔ شروع دوہری دوئی تکلیف ہو گئی۔ کیا بات۔ جو دی نفرت ادن جوان ہو گئی، میری حسرت ادن رہی گئی۔ ایہہ کدے جاسی؟ واہ جی واہ۔ کوئی نہیں، کتے بکی ہونا، حساب دے کے۔ کیا بات۔ جیو بابا جیو۔ میں آکھ نہیں رہی، بنیندا کوئی نہیں۔ میں کدن جناب نوں ذہن توں لاہیا ہے؟ ہاں۔ بس لیکھ دا لکھیا مان بیٹھا۔ ہائے ہائے۔ میں کدن جناب نوں ذہن توں لاہیا؟ ہاں جی۔ بس لیکھ دا لکھیا مان بیٹھا۔ مان بیٹھا، اپنا احسان کیتا جیہڑا کیتا۔ بس لیکھ دا لکھیا مان بیٹھا۔ مان بیٹھا۔ جو تینوں سجن سچیندیاں کڈھدیاں میں گٹکارے اکھیں بن بیٹھا۔ ہائے۔ اس حد تک جاوے نا بندہ، موڑ بھی دیا تکلیف۔ واہ، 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 واہ۔ تینوں سجن سچیندیاں، واہ، کڈھدیاں میں گٹکارے۔ سبحان اللہ۔ واہ۔ کیا بات ہے۔ شعر، ایہہ توجہ کرنی کہ جیہڑی منی آ اوہ منت سنی ہوئی آ۔ ہائے ہائے۔ اچھا جی۔ پتہ جانے بھائی، مینوں پتہ کوئی نہیں۔ تو کیہو جہی منت منے۔ جیہڑی منی آ اوہ منت میں سنی ہوئی آ۔ جو ساری زندگی روندا رہاں میں۔ ہاں، ہاں۔ میں سنی ہوئی آ۔ واہ۔ جو ساری زندگی روندا رہاں میں۔ تیرے میں پیر نپیندیاں ہن پچھتانا، انجے کیوں چتھڑائیاں باہاں۔ تیرے پیر نپیندے ہن پچھتانا، انجے کیوں چتھڑائیاں۔ انجے اتوں نافرمان ہلا چھڈے۔ ایہو کیتا ہی تائب گناہ میں کیہڑا؟ ہاں۔ جے توں صرف اشارہ کیتا ہا، نپی وت نہیں بھیک دی لاں۔ ہائے، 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 واہ جی واہ۔ واہ بزرگو، واہ۔ اک کرا رکھ رہیا جی۔ جیہڑی منی آ اوہ منت میں سنی ہوئی آ۔ ہاں، ہاں۔ جے ساری زندگی روندا رہاں میں۔ تیرے پیر نپیندیاں ہن پچھتانا، انجے کیوں چتھڑائیاں باہاں میں۔ واہ، واہ۔ اتوں نافرمان ہلا چھڈیا ای۔ ایہو کیتا ہے تائب گناہ میں۔ ہاں۔ توں صرف اشارہ کیتا ہا، نپی وت نہیں بھیک دی لاں۔ واہ۔ واہ جی واہ۔ واہ جی واہ۔ کیا بات ہے۔ ڈھہہ پون نصیب وچ لکھیا ہا۔ ہاں۔ ڈڈھوں میں کوئی ڈھو کے ڈٹھا۔ ہاں۔ میں کدے کوئی ڈھاندیاں سنبھلیا ہاں، کدے یار کھلو کے ڈٹھا۔ ہاں۔ دھکا دتا ہے تخت توں امراں، ارمان توں رو کے ڈٹھا۔ میں تاں زمین تے نہیں ہویا، اتوں ککڑ کیسے ہویا؟ ہائے، ہائے۔ واہ جی واہ۔ ہاں۔ واہ طیب صاحب، واہ۔ میرا ترکہ تیں دا ترکہ ہے۔ ہاں۔ لجپال نبھائیندا لاج پئے۔ میتھوں جیویں لے لے چن ڈھولا، اللہ آلوں ڈیندا راج پئے۔ کیوں حق مجبور دے قلم کریں؟ ہئی لوڑ تاں آئے پکھراج پئے۔ پکھراج پئے۔ سر وڈھ نہیں کملیاں سانگیاں دا، آپ تخت پئے یار۔ سر وڈھ نہیں کملیاں سانگیاں دا، آپ تخت پئے۔ واہ۔ کدی کدی سوچیناں نا میں، بھئی اتھے یوسف جیہے گئے اٹیاں بھا، دل وچ ڈھیوݨا کی۔ واہ جی واہ۔ اتھے یوسف جیہے گئے اٹیاں بھا، دل وچ ڈھیوݨا کی ہے۔ ایہہ او بازار ہے وکدی ہے جتھے کوڑیاں ساویں جی ہے۔ اسے واسطے تائب جبھ اپݨی لئی نال صبر دے سی ہے۔ نہ منہ ولسی، نہ گل ہوسی، نہ ویسی پیار کوں۔ واہ جی واہ۔ واہ جی واہ۔ سانول صاحب، انجے منہ دا مٹھڑے آہدے ہن بندے آئے در پردہ کھڑے۔ انجے منہ دا مٹھڑے آہدے ہن بندے آئے در پردہ کھڑے۔ اوہ سچ تاں ہو گئی لا چھڈیا سنجے دل نوں ہجر دا تھکڑے۔ واہ۔ دتی جانا ہے بھار جدائیاں دے، چوکھا ویکھیا تائب ترکڑے۔ دتی جانا ہے بھار جدائیاں دے، چوکھا ویکھیا تائب ترکڑے۔ بت میں مجبور دا کھیل تاں نہیں، کجھ ویکھ زمین تے بھکڑے۔ ہائے، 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 واہ جی واہ۔ میں مجبور دا کھیل تاں نہیں، کجھ ویکھ زمین تے بھکڑے۔ واہ جی واہ۔ مینوں ڈلے ہوئے بخت تے ہائے ہائے۔ مینوں ڈلے بخت سجناں تے وت نیک کھیاڑی، بے غیرتی تاں ہے نا میری۔ ہاں ہاں، جیہڑی گل منن دی۔ ایہہ بے غیرتی۔ مینوں ڈلے بخت سجناں تے وت نیک چڑھدی پئی ہے۔ جو لجپالی گھر دے لجیاں دے دھکے دے کے وڑ۔ واہ، واہ۔ مینوں ڈلے بخت سجناں تے وت نیک چڑھنی پئی ہے۔ جو لجپالی گھر دے لجیاں دے دھکے دے کے وڑ۔ ہویا کی تاں وی ہجر دے سیک تے ڈاڈھیاں دی جداں او در کاڑھنی پئی ہے۔ واہ۔ اوہدا مرن دے ہول توں لکن دی جا میں تے تاڑنی۔ ہائے، واہ جی واہ۔ اوہدا مرن دے ہول توں لکن دی جا میں تے تاڑنی پئی ہے۔ میں تے تاڑنی پئی ہے۔ واہ۔ تسی آپ آئے آہدے سنگت دے بوٹے۔ او ویڈیو بنا رہیا۔ لہو نال۔ ناظم، تسی آپ آئے آہدے سنگت دے بوٹے لہو نال پیواوݨے پوندے۔ جی ہاں۔ اوہے سجن اکھان تہاڈے اج تہانوں یاد دیواوݨے پوندے۔ بھاویں نہیں دل ہوندا مجبوراً دکھ ہور بھلاوݨے پوندے۔ سدھراں دی میت دے جدن جنازے کلھے تے اپنوں چاوݨے۔ واہ جی واہ۔ او تاں وی ککھاں دی جگڑی پا سمندر نال بیٹھا ہاں۔ متاں ہووے مقدر وچ گلیں دا لال بیٹھا ہاں۔ میری سوچاں دے متھے توں کدی سکیا پسینہ نہیں۔ ہوا دی ہیل ہک پاروں گزاری سال بیٹھا۔